گھر تھوڑی جی تلقین کرو بھئی دیاں نو طہارت دے مسائل پیو نہیں سکھاونے ماں سکھاونے جس بچی نو طہارت دے مسئلے دا ہی پتہ کوئی نہیں کہ اس زندگی گزاری فرائض دا ہی پتہ کوئی نہیں تے وقت انہاں نو یہی سمجھایا بھئی چار جو رالبہ میں موڑ ڈی سی آر دی لوڑ تا کوئی نہیں توجہ ہے ٹور پاونے کی دے پر رشتہ کریں دیو پوتر دا آؤ دے اے کو بندے پوتر نو کھو ہے سٹو آؤ دے تو آڈی شادی کریں نیا پوتر دی او ٹرالا وڈا بھار کے سامان دا دیسنے تے تو آڈے چھوڑ نو چابی دے سے گڈی دی نو آکھ کرمالی اینج نکی تکر تو ان دیاں لی کسے دی دے رشتے دے معاملے چ لات ماری نہیں کرین دی تو سے بیٹھے تو امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا لِكُلِّ شَيْءٍ طَهَارَةٌ وَغُسْلٌ وَطَهَارَةُ قُلُوبِ الْمُؤْمِنِينَ مِنَ الصُّدَاعِ الصَّلَاةُ عَلَيْهِ سرکار فرمایا کپڑا پلیت ہوئے پانی نال پاک کرو برتن پلیت ہوئے پانی نال پاک کرو بدن پلیت ہوئے پانی نال پاک کرو دل پلیت ہوئے میں محمد درود نال پاک میں حدیث پڑھی ہے سونی اس سلوڑے آتے کود دے ہو حدیث تیواری سبحان اللہ ہی نہیں آج تو 15-20 سال پہلے بڑی مشہور میری بات ہے 15-20 سال پہلے خیرات کرنی ہویا وڈیریا دیا میرا پتر خیرات پچھے ہو سی 1.25 لاکھ درود پہلو پڑی تو سن بڑھڑے سنبھل دیو نا اس بات ہون تو سن چا فیصلہ دیو میں تا کملہ جا بننا بھائی انہا علامیہ کل پچھو بھائی نانی دادی توڑی 1.25 لاکھ درود پڑھاوے تو سن بانگ نال ترائے واری نہ پڑھا دے کوئی نانی دا حیات کرو ساڑھے نال کوئی دوڑا جگڑا ہو سی نانی دادی دا بیٹھے ہو مہینوں تقریباً 15 ایک دیں گزرے 15 بھی نہیں گزرے آج